حاضرین مکرم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت محفل پاک دا انعقاد دی۔ اللہ پاک کی دعا ہے کہ اللہ پاک آپ سب دا ہونا پڑھنا پڑھونا اپنی بارگاہ وچ قبول و منظور عطا فرمائی۔ نقابت وچ ایک بہت ہی اعلیٰ نام میری مراد احمد رضا صاحب آپ دا میں دل دیا تھا اگر آئیے نال شکر گزار ہاں کہ جنہوں نے دعوت پیش کی تھی۔ اس کے علاوہ اپنے بھائی حافظ فیصل صاحب، محمد طلحہ صاحب آپ دا شکر گزار ہاں کہ جنہوں نے بندہ انہاں چیز نو حاضری دا موقع دیتا۔ تو سارے احباب کی تمام محبت و عقیدت دے نال آقا دو جہاں سرور کون مکان دی بارگاہ وچ دی عقیدت پیش کرو۔ انشاءاللہ مختصر وقت دے اندر آپ کی حاضری پیش کرنی ہے تے آپ تو اجازت۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ مل کے پڑھئے صلی اللہ علیہ یا وسلم علیکہ یا حبیب اللہ۔ کیوں نہ ذکر ہوئے میرے نال تیرا۔ اچھا میں نا اللہ تے اللہ دے محبوب دا نا ذکر سنا رہا۔ اللہ فرما رہے اپنے محبوب لوگ اس تو سب جان دے سامنے پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ کے جتھے جتھے اللہ اپنا ذکر کیتا ہے نال ہی اپنے محمد عربی دا بھی ذکر کر اور سنے جی اللہ فرما رہے اپنے محبوب لوگ کیوں نہ ذکر ہوئے میرے نال تیرا میرے سنگ منسوب جو ہویوں میں طالب تیری ہستی دا میرا تو مطلوب جو ہویوں میں طالب تیری ہستی دا میرا تو مطلوب جو ہویوں حسن جمی او کی سالگی ہر خوب تو خوب جو ہویوں تائیوں حاکم تیریاں ٹال دنے ایکو ایک محبوب جو ہویوں تائیوں حاکم تیریاں ٹال دنے ایکو ایک محبوب جو ہویوں۔ تے ہن او سچا مومن دل وچ عشق نبی ہے تے بندیاں نوں پتہ کی یاد ہے کسے ہور دی جان نہیں کسے ہور دی جان نہیں انہاں نینا وچ کیونکہ سرکار دی جلوہ گاہ جس ساں وچ یاد نہیں سونے دی او ساوی دس کی سائے جس ساں وچ یاد نہیں سونے دی او ساوی دس کی سائے تے میں حاکم نہیں میں نوکر ہاں میرے تن من دا او شائے میری جد نکلے او دے قدم ہوئے یو حسرت شوق تے چائے میری جند نکلے میری جند نکلے میری جند نکلے میری جند نکلے یو دے قدم ہوئے یو حسرت شوق تے چائے۔ چلو خدا تے دے محبوب دا ذکر چھڑ گیا چلو انہی اگر ہم دمہ کرنے ہیں خدای چوندہ جہاں تے بہت ہی مشہور و معروف کلام آپ دی پیشی نظر ہے ذرا توجہ نہ سنا جی کوشش کریں میرا مل جاوے جی خدای چوندہ جہاں تے نبی نبی ہووے خدای چوندہ جہاں تے نبی نبی ہووے ایک سلسلہ جو چل رہے ہیں نبی چوندہ جہاں تے علی علی ہووے خدای چوندہ جہاں تے نبی نبی ہووے
تے آچن ہے نبی چوندہ جہاں تے علی علی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. اب میں اپنے کو گال نہیں کرنی, میں قرآن دی دلیل دینا. اللہ فرما رہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ کہ اسی اپنے نبی نوں کسے ایک جماعت واسطے نہیں, ایک طبقے واسطے نہیں, ایک گروہ واسطے نہیں, ایک جہان واسطے نہیں, بلکہ سارے دے سارے عالم واسطے رحمت بنا کے بھیجے ہے. اور اس نبی دا تسی بھی نام لینا ہے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے, نبی چوندہ جہاں تے علی علی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. سویر بڑھ کے سوالی سویر ہوندی نا, سویر بڑھ کے سوالی پیرز کر دیئے, سویر بڑھ کے سوالی پیرز کر دیئے کہ حضور زلف ہٹاؤ کہ روشنی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. کیونکہ رب بھی فرما رہے وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ کہ جے چاندی ہو کہ رب دی محبت لبے تے اپنے نبی دی اطاعت کر لو. خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. تے بہت ہی خوبصورت شعر ہے, جوڑی دا نام سنیں امام حسن اور امام حسین جی دے دل وچ مودت مل کے کہہ لو سبحان اللہ. حسن حسین دی مادہ میرے اس پورے کلام دا حاصل کلام شعر ہے. حسن حسین دی مادہ مقام کون دسے, حسن حسین دی مادہ مقام کون دسے. ارے جو مصطفیٰ دی ہنسی گود وچ پلی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. اب آپ نبی نبی ہوئے اے صدا بلند کرنی ہے, میرے نال پڑھنا چاہیے خدای چوندہ جہاں تے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے کہ جو گھر دا گھر بھی لٹاویں. امدرزا صاحب جو گھر دا گھر بھی لٹاویں تے سر بھی وار دیویں, جو گھر دا گھر بھی لٹاویں تے سر بھی وار دیویں. حسین ورگا جہاں تے کیڑا سخی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے خدای چوندہ جہاں تے نبی نبی ہوئے. اچھا میں پیچھے بندہ مومن دی ایک صفت بیان کیتی ہے, وہی بندہ مومن اے ہو تمنا حاکم, ایک اے ہو تمنا حاکم
एहो दुआ है मेरी, एहो तमन्ना हाकिम, एहो दुआ है मेरी कि कदम नबी दे होवण सावी आखरी होवे, खुदाए चौंदा जहाँ ते नबी नबी होवे। मैं ना देख रहा कई बंदे दी जुबान ते नबी नबी होवे, नबी नबी आ रहा है, क्योंकि तुसी बड़े खुशकिस्मत बंदे हो कि अल्लाह पाक ने अपने नबी दे जिक्र नूं बुलंद करने वास्ते तुहानू इंतखाब कर लिया। और जरा नबी नबी हो ते गवाही हो जावे, बनदी है कि नहीं बनदी? एक बार मिलके कह रहे सुभान अल्लाह। खुदा ए चौंदा जहाँ ते नबी नबी होवे, नबी ए चौंदा जहाँ ते अली अली होवे, खुदा ए चौंदा जहाँ ते नबी नबी होवे। इंशाअल्लाह आखिरी कलाम उस तो बाद अपनी हाजिरी मुकम्मल। रबीउल अव्वल दा महीना गुजरिया है, आमद इस हवाले नाल एक कलाम पेश करके इंशाअल्लाह अपनी हाजिरी मुकम्मल करूँगा। तो अब आप आखिरी दफ़ा मेरे नाल मिल के तुसी पढ़ना है, या मुस्तफ़ा खैरुल वरा, या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया कोई नहीं, या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया कोई नहीं। ये गाना याद करवा के जाना है। मैं ज़रा अपना माइक दिखा लेना, दाढ़ी आवाज़ सुननी है। या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया। अल्लाह पाक तुहाडे ज़ौक़ नूं सलामत रखे, अल्लाह पाक तुहाडियां ज़ुबानां नूं सलामत रखे, जिद्दां तुसीं कह रहे हो कि कोई नहीं। या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया नहीं, किनो कवा तेरे जिया, तेरे जिया। या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया, तेरे जिया सोना नबी लबा ते ताज होवे कोई, तेरे जिया सोना नबी लबा ते ताज होवे कोई। मैनू ते है ना पता, सानू ते है ना पता, आका तेरे जिया कोई नहीं, सानू ते है ना पता, तेरे जिया। या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया नहीं, या मुस्तफ़ा खैरुल वरा। अब आप जरा अपनी अखां बंद कर लो, तसव्वुर कर लो मदीने दा, तसव्वुर कर लो कि नबी सामने बैठे ने, और जरा अखां बंद करके पढ़ना, या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया कोई नहीं, या मुस्तफ़ा खैरुल वरा, तेरे जिया ही। गोदी च लैके
من ٹھارنو گودی چ لے کے سرکار نو سونے مٹھل من ٹھارنو آکے حلیمہ سعدیہ آکے حلیمہ سعدیہ تیرے جیا کوئی نہیں آکے حلیمہ سعدیہ تیرے جیا نہیں انشاءاللہ آپ حاضری مکمل ہے میری ہونا آخری فکرہ داڑے کو سننا ہے یا مصطفیٰ خیر الورا یا مصطفیٰ خیر الورا تیرے جیا نہیں کنوں کوا کا تیرے جیا تیرے جیا کوئی نہیں